بابا جی علی محمد شمسام رحمت اللہ علیہ وہ نہیں سن دعا کر دے اللہ مدت ہوئی ہے شہک دیاں نو ہن جوگی ساگ بنان نو جی کردا کئی انہوں دے بھی الفاظ نے اللہ مدت ہوئی ہے سہک دیاں نو ہن ہر بار آن نو جی کردا اللہ تیرے گھر دے دوالے نس نس کے میرا پھیریاں پان نو جی کردا اللہ تیرا گھر ویکھاں تیرا در ویکھاں تیرے در وچ رکھ رکھ سر ویکھاں جتھے ایک نماز دی لکھ بندی اوتھے عمرہ لگان نو جی کردا اللہ تیرے گھر دے دوالے نس نس کے میرا پھیریاں پان نو جی کردا تے پلہ چک کے کعبے دے سینے تو ملتزم دے نال پلہ چک کے کعبے دے سینے تو سینہ نال لگان نو جی کردا آدھے نے 36 حج بابے را کیتے 36 حج جدے تے اللہ رحمت فرمائے اللہ پاک جدے تے کرم فرمائے 36 حج کرن دے باوجود بابے دا دل نہیں بھریا حالی آدھے نے اللہ ایتھوں دی حکومت نو تو اعلان کر دے میرے مکے رہن دا تو سامان کر دے تے نال اگلے الفاظ نے شاید ہن میتھوں ایتھے آیا نہیں جانا بڑھا بدن ہویا کمایا نہیں جانا جہازاں دا خرچہ بنایا نہیں جانا پر چھندہ دل بھی میتھوں منایا نہیں جانا بابا جی 36 حج کر لے جے حالی بھی انہاں کیا مسابت للناس دا مطلب ہی ہے وے تہاڈا بھی جان نو دل کردا ہے کہ نہیں اللہ پاک لے جے تانوں سانو سارے جمعے دے وقت دعا بڑی قبول ہوندی ہے اللہ اپنی رحمت فرما اللہ تو ناممکن نو ممکن بنا سکے بابا جی فرما دے نے جدوں قوا کمزور ہو گئے تے بابے بلال وچ بیٹھے ہویا صوفی احمدین رحمت اللہ علیہ گواہ نے انہاں دا بیٹا حاجی ہارون وہ نے کہ بابا جی علی محمد شمسام رحمت اللہ علیہ بیت اللہ شریف بیٹھے ہویا یہ الفاظ کہہ رہے سن شاید ہن میتھوں ایتھے آیا نہیں جانا بڑھا بدن ہویا کمایا نہیں جانا تے جہازاں دا خرچہ بنایا نہیں جانا پر چھندہ دل بھی میتھوں منایا نہیں جانا اللہ اکبر تے شمسام اپنے آپ مخاطب کر کے آندے رحمت اللہ علیہ تو شمسام دے اپنے دل نو تسلا یعنی اللہ تے تو اینا پر امید رہ حرم چ بہ گئے شمسام دے تو اپنے دل نو تسلا حرم وچ تو بیٹھا کر اللہ اللہ وہ تو لوگ جاندے ہیں نا عمرہ کرنا تے اج بھی کر آؤندے ایڈی سختی کوئی نہیں سی ہوندی ہن تے بڑی سختی ہو گئی نا تے پیسے بھی زیادہ ہو گئے شمسام تو دے اپنے دل نو تسلا تو حرم وچ بیٹھا کر اللہ اللہ جدوں دی رحمت دا وجہ آن چلا تو جانا بھی چاہے تے جایا نہیں جانا اللہ نے تیرا